بابا جی وہ بندوق والی جا کر پھر فرمان لگے ایک ہی ہے. انگریز کہنے لگا بابا جی میرا ہتھیار ہے کہ آپ تسبیح کے دانے پڑی جا رہے تھے. مالے فرمان لگے یہ میرا ہتھیار ہے. انگریز کہنے لگا بابا جی یہ نال کی کر دے ہو. پیر میر علی شاہ گولڑ بھی فرمان لگے تسی یہ نال کی کر دے ہو. انگریز کہنے لگا بابا جی میں تہانوں کر کے اج بکھائی دے ہاں. سامنے درخت تے پرندہ چہچہا رہا. انگریز نے اشارہ لگا پرندے تے گولی چلائی. گولی پرندے تے سینے تے لگی. پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا. آپ تسبیح پڑھتے مردہ پرندے دے کول آئے. پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت تے آ گیا. فرمایا میں دے نال ایک کرنا. فرمایا جیڑا میرے حسن ویکھ لیندے وہ مردے نہیں ہوتے ٹھوکر مار کے مردوں پہ زندہ کری جاندے. اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے اپنے گھر گئے. جیڑے حسن مصطفیٰ ویکھ لیندے وہ مردے ہی نہیں. دائیاں تے میاں داب رحمت اللہ علیہ نے فرمایا کالے کنڈل توجہ ہے میرے والے. میں تے پہلے عرض کیتا سی وہ دے چہرے دا حسن تے کو بات ہوگی کہ ظلف دا حسن سنائیے کون ختم ہوگا. ممبر کے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ساری تقریر بھائی سارے واسطے آ جملہ میرا سائیاں واسطے کہ دعا لے لی. یہ جملہ آپ نے نظر کرن لگا وہ دے بدوہا چہرے تھے وہ دیاں واللیل ظلفاں انج لگ دیاں نے. پھر بولا وہ دے بدوہا چہرے تھے وہ دیاں واللیل ظلفاں انج لگ دیاں نے جو میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوتا ہے. وہ کی جمال سنو وہ دے بدوہا چہرے تو دی واللیل ظلفاں انج لگ دیاں جو میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوتا ہے. وہ کی جمال سناواں. جڑا قرآن جو سورہ بقرہ جو پہلا لفظ کی پڑھ دے الف لام بولیا جے سبحان اللہ. الف لام میم حروف مقطعات چوننا جو کسی زبان دا بھی ترجمہ اٹھا کے دیکھ لو الف لام میم دی جگہ ترجمے چ بھی الف لام میم لکھا ہوئے گا. سر بین اللہ و رسول ہی اللہ تے رسول دے راز دیا گلا نہیں یا خدا جانتے ہیں تو یا مصطفیٰ جان دے. کسی نے آج تک الف لام میم دا ترجمہ نہیں لکھیا پر عاشقاں دا ترجمہ ایک لکھیا ہے. عاشق کہندے نے آ جڑی الف ہے نا جب نبی کریم علیہ السلام اپنی زلفاں نو تشواندے سن نا تے کنا دے درمیان تک اکٹ مبارک لگواندے سن تے کنا دے درمیان تک حضور دیاں زلفاں آ جاندیاں سن تے زلفاں مبارک ہو جاندیاں سن سیدھیاں وہ بن جاندیاں سن الف. جب چند دن گزر دے سن تے زلفاں ود کے آ کنا دی لو تک آندیاں سن وچ چھوٹی جی مروڑی پہ جاندی سی کنڈل پہ جاندا تے او بن جاندی سی لام. تے جدو ود کے زلفاں یار دے آ شانے تے کندیاں تے آندیاں سن تے حامیم دے کنڈل بن جاندے سن تے او بن جاندی میم. کیڑا قرآن پڑھ کے محمدیاں گستاخیاں کرنا وہ چلیا تیرا تے قرآن محمدیاں زلفاں تو شروع ہوندا ہے. بہتی زلف دی کی شان سناوا تیرا تو قرآن دیاں زلفاں تو شروع ہو رہے آئے. دائیوار بگڑی نے فرمایا لالے کنڈل
دے لٹ کھڑے دل میرا میاں صاحب فرماندے نے تو سلطان حسن دی نگری مکہ دا دہاڑا تے میرے نبی کعبے دا طواف کرو 10,000 صحابہ نبی کریم نے طواف کعبہ کرو کافران دا ایک نوجوان جدا نام فضالہ بن عمیر انہیں دیکھیا جد رش بڑھائے تے ہوئے نا تے معاذ اللہ محمد نو قتل کر دے وہاں پتہ نہیں لگنا رش کتنے کس نے مارے خنجر لے کے طواف کردہ جب حضور دے قریب آئے نا اس طرح کر کے خنجر مارنے لگا تے میرے نبی دی نگاہ رحمت دے چہرے تے پہ گئے اچھا بولو گے سبحان اللہ پھر بولے جب حضور دی نگاہ پہ نا ادھر چہرے تے تیری پہلی نظر کا وار توبہ یہ دل اب تک دعائیں دے رہا ہے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے دیاں پھر کے سرائیاں رکھیاں میں تیرا رنگ پیش کرا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہوں میرے نبی کی نکاح تو چہرے تے پہنا تو جسم کپ کا پاریا خنجر گر گیا تے حضور علیہ السلام مسکرا کے تے فرما دینے فضالہ کدھر جسم کپ کا پاریا تے کہنے لگا جی میں تے اللہ پہ کردہ سا میں تے لبیک اللہم لبیک تے تلبیہ پہ پردہ سا ہاس کے میرے نبی نے فرمایا فضالہ میں نبیاں تے نبی نل جھوٹ نہیں بولے گا میرے والے بیٹھا جس سرکار نے اپنا ید اللہ والا ہاتھ بلا تمثیل عرض کر رہے ہیں بلا تشبیہ عرض کر رہے ہیں حضور نے اپنا ہاتھ مبارک کو سینے پر رکھے کہ جیتے سینے پہ ہاتھ رکھ دے میرا نبی نا سبحان اللہ بولو تو انہوں نظر لگ جاندی ہے پر میں اپنی ڈیوٹی پوری دے کے جانا ہے آج شرک پردہ تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز ملے ایک نوجوان باپ وڈیرا نا اپنے نوجوان پتروں لے کے آئے تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے انہوں میں قرآن دا حافظ بھی بنوایا ہے یہ حافظ قرآن ہے پر نماز نہیں پڑھتے نو ذرا سمجھاؤ نا حضور میاں شیر ربانی فرمان لگے فتح محمد نماز نہیں پڑھتا تے فتح محمد کہنے لگا بابا جی میرا نماز اتنا دل نہیں لگتا آجی میں توڑا نہیں لگتا میرا یہ بڑا بانا میرا دل نہیں لگتا میرے کپڑے تیرے کپڑے نہیں پلی تو تیرا دل پلی وہ ٹھیک ہو جائے سارا کچھ ٹھیک ہو جاتا ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے ہیں میں حضرت محدث کو چھوچتی رحمت اللہ علیہ نے پوچھا حضور میں نماز پڑھنا میں مزہ نہیں آتا آپ فرمان لگے پڑھتا ہے نا عرض کی حضور پڑھنا پر مزہ نہیں آتا تو محدث کو چھوچتی فرماون لگے مفتی احمد یار خنیمی کنوں تو پھر ڈبل ثواب ہوتا ہے حضور ہو کی میں فرمایا کہ یار جنہوں نماز ہے مزہ ابھی ہوتے مزہ نہیں پڑھتا ہے اور تینوں مزہ نہیں ہوتا پھر بھی پڑھی جانا تو تے رب نہیں پڑھنا ہے نا پھر بھی پڑھی جانا ہے بابا کہنے لگا حضور میرے پتر کا نام فتح محمد نماز نہیں پڑھتا مولا علی نے کہا پیڑو نماز پہ پڑھے تے رکوع و سجود جلدی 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 کرے انہیں جدو سلام پھیرا تے مولا علی تے ڈنڈا پھر کے سر تے کھلو کے فرمایا نماز پڑھی گیا انج پڑھی دی نماز وہ یار جڑے علی نو ویکھنا عبادت ہے علی دی اپنی عبادت دا کی حال ہے
مولا علی ڈنڈا پکڑ کے فرمایا چل دوبارہ پڑھ. وہ پینڈو نے ہولے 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 بڑے خشوع خضوع نہ نماز پڑھی. سلام جب پھیرا تے مولا علی خوش ہو کے فرمان لگے ہوئی نا نماز ہن دس او چنگی سی کیا چنگی. تے پہلو ہاتھ جوڑ کے کہنے لگا جی مارو نہ تے سچی دسا تے چنگی پہلی ہوئی. مولا علی فرمان لگے ہو کہ میں کہنے لگا سرکار یہ ڈنڈے دے ڈر نال پڑھی ہو رب دے ڈر نال پڑھی. نماز تے ہو جڑی رب دے ڈر نال پڑھی جاوے. فتح محمد کہنے لگا بابا جی میرا نماز جو دل نہیں لگدا میرا دل نہیں لگدا. حضرت میاں شیر رحمان نے اپنی شان دسی انگلی اسے دل کے مقام تے رکھی. یہ فرمان لگے پتلا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوں تے مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوں تے فجر ہو جاندی ہے. صاحب جی دے سینے تے ولی انگلی رکھ دے او دے دل دا آ حال ہو جاندہ ہے تے جی دے سینے تے ہاتھ ہی کملی والا رکھ دے ہوئے. میرے نبی فضالہ بن عمیر دے سینے تے ہاتھ رکھ کے نا تے اس طرح پھر کے حضور فرما دے فضالہ نبیاں نال جھوٹ نہیں بولی دا میں رب دا سچا نبی ہاں. فضالہ کہتا بس مینوں اے لگے جی میں سینے چ کفر نکلدا جا رہا تے ایمان بھردا جا رہا ہے ایمان بھردا جا رہا ہے. فضالہ بن عمیر نے قدم پکڑ دی عرض کی تھی کملی والیا کلمہ پڑھاؤ. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے جھوم جا کعبے سے نکلے آؤ. سیرت نگار فرماتے نے کعبے کے سامنے گلی ہے اس گلی کی عورت مکان ہے. فضالہ اسی عورت کا دیوانہ ہے سارا دنیا دیکھنے واسطے اس گلی پہ چکر لگا گا. آج فضالہ کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے سے عورت آ رہی. فضالہ نے کہا جھکا کے گزر گیا. اس عورت نے آواز دے کے رکھے آؤ کہنے لگی تو فضالہ آگے دیکھا ترس کر آئے کہ آج بیخ گئی نہیں. فضالہ نے کہا جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی بیٹھا محمد سبحان اللہ. پتہ چلیا جنہوں نے دیکھ لیں نہ مر دینے تے نہ کسی اور کو دیکھ دینے وہ کسی اور کو دیکھن جو بھی رہتے نہیں جڑے جمال مصطفیٰ دیکھ رہتے ہیں. حقیقی جمال سناوا بس نوجوانوں بات اتنے مکا دیواں. جب رسول کریم دا دنیا تو انتقال تے وصال ہویا تے صحابہ تے دل دی دنیا ہی اجڑ گئی. جڑے دن بھی محبوب نو ویکھ دے تے رات بھی ویکھ دے. حضرت بلال حبشی دی حالت ہوگی مدینہ دی گلیاں چ روندے پھردے تے نکے نکے بچیاں نو پھڑ کے تے سینے لگا کے فرما دے کدھر میرا ماہی ویکھیا جی. حضور دا نام سن کے مدینہ دے بچے روندے تے بلال رو کے فرما دے جے کسی نو حضور نظری آؤں تے مینوں ضرور وکھایا جے. حضرت بلال حبشی نے اذان دینا چھوڑ دیتی. سیدنا صدیق اکبر سارا دن مدینہ دے باہر جا کے کھڑے رہندے سارا دن مدینہ دے باہر جا کے کھڑے رہندے تے شام ویلے گھر آ جاندے تے گھر والے پوچھدے حضور دن کتھے گزاریا جے. تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستیاں ول ویکھدا رہیا ہور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. تے جڑے ہر ویلے یار دی دید کرن والے کئی صحابہ حضور دی وچھوڑے وچ نبی نہ ہو گئے. کئی صحابہ دا دماغی توازن تک بگڑ گیا. کئی صحابہ حضور دے وصال دی خبر سن کے فوت ہو گئے. جڑے بیٹھے سن اٹھ نہ سکے تے جڑے کھڑے سن انہاں تو بیٹھیا نہ جاوے. صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. لوگ انج روندے سن کہ انج لگدا سی کہ مکان دی چھتاں اڑ جان گیاں. ہر ویلے ماہی دی دید کرن والے حضرت ابو ہریرہ مدینے دے چوک وچ بیٹھ جاندے تے جڑا گزردا نا انہوں پکڑ کے فرماندے نے کدھر میرا محبوب ویکھے. تے لوگ رو کے پوچھدے نے کون ہے تیرا محبوب. جے تے حضور نو کسے ویکھیا ہوندا تے انہوں چھوڑ دیندے نے. تے جے کوئی کہندا نے حضور نو نہیں سی ویکھیا تے انہوں قریب بٹھا کے فرماندے نے آ میں تینوں دساں رب نے میرا محبوب کڈا کو سونا بنایا سی. وہ بہانے ڈھونڈے پھر یار دیاں گلاں کردے لے چلا میں اب چشتی دی قبر تے
मैंने नौजवान कह रहे कि हजरत पीर बाहू का भी कोई कलाम का एक शेर सुनायो। मैंने हजरत साहब किबला साइयां दी उम्र का भी ख्याल है कि आ चुके रात इस वक्त तक इतना तवील बैठना बड़ा मुश्किल होता है। मैं बस इख्तिसार नाल हुण एक दो फरमाइश बस मैं 10 मिनट की फारिग कर देना। तवज्जो है तो मैं सुना देवां भाई। मैंने पता है रात इस वेले बंदा सुभान अल्लाह कहने जोगा रहिंदा ही नहीं। ये तो तुहाडी मेहरबानी है जो बोली जाओ सुभान अल्लाह। हाथ चुक के बोलो सुभान अल्लाह। जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा बंदा चुक के बोलो सुभान अल्लाह। आदम जी दी ज़बान से कहंदे ने तू मेरा महबूब नहीं बैठा जिन वेख के चन शर्मावे अती राती दिन चढ़ जावे जे मुख निकाब हटावे जे आ जावे सैर चमने सारा गुलशन शीश नवावे जुल्फा दे